سبحان اللہ گھوڑیاں دا کتنا احترام اسلام اندر نہیں سمجھ آئی تھوڑا جا اور کے چلنے حضرت یوسف علیہ السلام مصر دے بادشاہ بن گیا نے تے مصر دے بادشاہ بن تو بعد برادران یوسف آئے خلا لہن دی گرد نال پہلے ایک وری آئے پھر دوسری وری آئے نا حضرت یوسف علیہ السلام نے ایک پلان دیتا سوال مالک یعنی پانی پین والا جناب ٹوپا یا گانے پیمانہ تولن والا ٹوپا جنہوں قرآن نے سوال مالک دا نام دیتا ہے جناب بنیامین دے بوڑے دے وچ چھپا دیتا ہے نا جدو قافلہ روانہ آیا تے پیچھے آواز ماری ہو ادھر آؤ نا تسی چور ہو تسی سوال مالک چوری کر لیا وہ کہتے نے نہیں اسی چوریاں کرن والے نہیں آؤ اسی تے نبیاں دی اولاد آؤ ساڈے باپ دا نام یعقوب ہے ساڈے دادے دا نام جناب اسحاق ہے پردادے دا نام ابراہیم ہے اسی تے نبیاں دی اولاد آؤ اسی کتوں چوریاں کرن والے آؤ اسی کوئی نہیں چوریاں کیتیاں جناب یوسف فرماتے نے گل سنو نا اگر تواڈے مال وچوں سوال مالک برآمد ہو گیا پھر کی کرو گے آخر جی ساڈا قانون ہے جڑا چور ہوندا ہے مالک دے کول رہندا ہے اگر ساڈے کسے دے کورے وچوں سوال مالک نکل آیا تینوں کول رکھ لیا جے تمام دی تلاشی شروع ہو گئی پھر جناب بنیامین دے کورے وچوں سوال مالک نکل آیا فرمایا آؤ نا ایو تے میں اپنے کول ہی رکھنا ہے یہ چونکہ چور بن گیا ہے لہذا میرے کول رہے گا تے برادران یوسف نے کو عزیز مصر رو کی آکھیا ہے کی کہتے نے قالو یا ایوہ العزیز ان لہو ابن شیخا کبیرا ابن شیخا کبیرا عزیز مصر انہوں نہ رکھی کولے دا باپ بیچارہ بڑھا ہے پتہ لگا ہے حضرت یعقوب دے بارے دس چک سن کے پہلے نبی ہے لیکن بادشاہ دے کولو ہم دردی رہن واسطے ایک اور سٹیج دسیے کہ دا باپ بڑھا بڑھا ہے لہذا انہوں اپنے کول نہ رکھو مفسرین فرماتے نے قرآن دی اس آیت تو ثابت ہویا قرآن کی سائز سے یہ مسئلہ نکلا کہ وقت کے حاکم کو چاہیے کہ وہ اپنے ملک میں رہنے والے بھوڑوں کی عزت کرے اپنے ملک میں بسنے والے بھوڑوں کے لیے خاص اہتمام